الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي نور الله. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. حضرات گرامی، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ میرے محبوب دی آواز نالوں اچھی آواز نہیں کرنی. جدوں بھی میرے محبوب دے نال بولنا ہے تو ادب و احترام دے نال بولنا ہے. اس طرح نہیں بولنا کہ جس طرح تسی آپس دے اندر گل بات کر دیو، آپس دے اندر ایک دوسرے دے نال بول دیو. اس طرح میرے محبوب دے نال نہیں بولنا. میرے محبوب دی بارگاہ دے اندر جس وقت بھی گل کرو تو میرے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آواز دے نالوں اچھی آواز نہیں کرنی. تو حضرات گرامی، اگر اللہ تبارک و تعالیٰ اپنے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آواز دے نالوں اچھی آواز کڈنی، اچھی آواز کرنی برداشت نہیں کرتا، تو اللہ تبارک و تعالی اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی کس طرح برداشت کرے گا؟ اللہ تبارک و تعالی نے فرمایا سورۃ انا آتیناک الکوثر دے اندر کہ جیڑا میرے محبوب دا دشمن ہے وہ ہر خیر کولوں محروم ہے. تو حضرات گرامی، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ رسول جانوراں دے نالوں بھی بدتر ہے. فرانس والے نو اس چیز دی پولے کہ اسی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی کر کے تے سکھ پالاں گے. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی اللہ تبارک و تعالی کسے صورت دے اندر بھی برداشت نہیں فرماندا. اللہ تبارک و تعالی نے فرمایا کہ میرے محبوب دی آواز دے نالوں اچھی آواز نہیں کڈنی. اگر میرے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آواز دے نالوں اچھی آواز کڈی تے تواڈے اعمال جڑے نے، تواڈیاں نیکیاں جڑیاں نے اے برباد ہو جان دا اندیشہ ہے. تواڈیاں نیکیاں برباد ہو جان گیاں لیکن تانوں خبر سدھا بھی نہ ہوئے گی کہ ساڈیاں نیکیاں برباد ہوئیاں نے یا کہ نہیں ہوئیاں. اگر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی کرن دے نال اللہ تبارک و تعالی نیک عمل جتنے بھی کیتے ہون گے وہ ضائع ہو سکتے نے. تو اللہ تبارک و تعالی اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گستاخی کدے بھی برداشت اللہ تبارک و تعالی نہیں کرے گا. تو حضرات گرامی، اگر دوستی لگانی ہے تو اس بندے دے نال لگاؤ، اس ملک دے نال دوستی کرو کہ جس ملک دے اندر
اور جس بندے دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت ہے، جس بندے دے دل دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت موجود نہیں، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ رسول ہے، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جناب علی علم دے اتے اعتراض کرے، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نال تعلق رکھے، ایسا بندہ کدے بھی سانو قابل قبول نہیں، اور ایسے بندے دے نال ساڈا کوئی تعلق نہیں جڑا حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ ہے۔ اور ایسے گستاخ دیاں چیزاں جڑیاں نے وہ بھی سانو جناب علی ویچنیاں اور استعمال کرنیاں ساڈے واسطے جناب علی ناجائز نے، کیوں کہ جو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا جناب علی گستاخ ہے اس دے نال ساڈا کوئی تعلق نہیں۔ تو حضرات گرامی اگر دوستی لگانی ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشق رسولاں دے نال دوستی لگاؤ، جڑے جناب علی دوستی ایس دنیا دے اتے بھی کام آوے گی اور دہاڑے محشر دے اتے بھی کام آوے گی۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ارشاد پاک ہے کہ جس دی دوستی دنیا دے رہندیاں ہویاں جدے نال جڑا دوستی لائے گا دہاڑے محشر دے دن اللہ تبارک و تعالی اس دے نال ہی ٹھالے گا۔ تے دوستو اگر اسی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشق رسولاں دے نال دوستی لاواں گے تو اللہ تبارک و تعالی سانو دہاڑے محشر دے دن حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشقاں دے وچوں ٹھالے گا۔ اگر اسی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دے نال محبت کران گے، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گستاخاں دیاں جناب علی چیزاں استعمال کران گے تو دہاڑے محشر دے دن اللہ تبارک و تعالی سانو بے ایماناں دے وچوں ٹھالے گا اور انہاں دے نال ہی سانو دوزخ دے وچ بھی دھک دے گا۔ تو اس واسطے اگر محبت کرنی ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشق رسولاں دے نال محبت کرو۔ تو دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال ساڈی پکی سچی محبت نصیب فرمائے اور سانو بد عقیدہ لوکاں دے شر کولوں محفوظ فرمائے۔ اللہ تبارک و تعالی اپنے پیاریاں دا پیار نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔